سفراں دے وچ جس موڈیاں تے چایا ہے، سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے، سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے۔ اج بھی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، گل اے پسند تینو ڈھیر اللہ سونیا۔ چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں، آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا۔ انہاں نو ویکھ کے اللہ مسکران گے جنہاں لوگاں دا دنیا تے اعلان سی کہ ساری کائنات دا داتا تو کلا، تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا، غیر اگے میرے سونے مولا، ساتھوں سر نو جھکایا نہیں جاندا۔ اللہ تعالیٰ خود مسکران دے بھی نے، اور اللہ تعالیٰ مسکران والے عمل نو پسند بھی فرماتا۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے کہ اسی اکثریت دے نال جدوں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو بیکھیا تے آپ نو اکثر مسکران دیں گے، کیونکہ اللہ تعالیٰ نے عمل پسند ہے۔ اور حدیث پاک اندر آندا ہے دو مسلمان جدوں ایک دوسرے نال ملاقات کردے نے تے ایک دوسرے نو خندہ پشانی نال مسکرا کے سینے لا لین تے اللہ تعالیٰ انہوں صدقے دا ثواب عطا فرماندے۔ اللہ تعالیٰ خود بھی مسکراندے نے اور مسکران والے عمل نو اللہ تعالیٰ پسند بھی فرماندے۔ اللہ تعالیٰ کیویں مسکراندے نے؟ جس طرح اسی کہہ کے لگا کے ہسنے ہاں، اللہ تعالیٰ اس طرح نہیں مسکراندے۔ اللہ تعالیٰ انج مسکراندے نے جویں اللہ دی شان دے لائق ہے۔ اللہ تعالیٰ کدوں مسکراندے نے؟ اللہ اپنے محبوب بندیاں نو ویکھ کے مسکراندے، انہاں دے نیک اعمال ویکھ کے مسکراندے۔ وہ بڑے ہی خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ تعالیٰ ویکھ کے مسکرا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے وال اللہ تعالیٰ ویکھ کے مسکرا دیں گے نا، اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دے۔ ایک حدیث کے الفاظ فرمایا جس بندے وال ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دیں گے، اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دے۔ ایک حدیث دے الفاظ فرمایا جس بندے وال ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دیں گے، وہ بغیر حساب تو اللہ دی جنت دا مہمان بن جائے۔ ہن یہ گلاں سنن دے بعد ساڈے سارے دے دل اندر یہ حسرت پیدا ہوندی ہے، خواہش پیدا ہوندی ہے کہ اسی بھی اس طرح دے انسان بن جائیے کہ اللہ تعالیٰ سانو ویکھ کے مسکران لگ جائے، اللہ تعالیٰ سانو ویکھ کے تبسم فرمائے۔ آؤ پھر اگر تسی یہ چاہتے ہو نا کہ اللہ تانوں ویکھ کے مسکرائے، تواڈے تے جہنم دی اگ حرام ہو جائے، تواڈے گناہ معاف ہو جان، بغیر حساب تو تانوں جنت لب جائے، تے اے چند منٹاں واسطے تسی توجہ فرما لو۔ میں تانوں کچھ ایسے اعمال دسن لگا اگر تسی کرو گے نا تے اللہ تانوں ویکھ کے مسکران لگ جائے۔ اعمال ایسے کہ اللہ مسکرائے۔ دنیا دا یہ اصول اور دستور ہے، بندہ انہوں ویکھ کے مسکراندا ہے، انہوں ویکھ کے خوش ہوندا ہے جہدے نال بندے نوں محبت ہوئے، جہدے نال بندے نوں پیار ہوئے نا، انہوں ویکھ کے بندہ خوش ہو جائے۔ سب تو پہلے سانو چاہیے کہ اسی اپنے مالک دی محبت حاصل کریے، اللہ دا پیار حاصل کریے تے اللہ سانو ویکھ کے مسکران لگ جائے۔ ہن اللہ دا پیار سانو کیویں لبے گا؟ او دا شارٹ کٹ فارمولا اللہ تعالیٰ دے قرآن نے بیان کیا۔ آؤ توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کرتا ہے۔ اللہ رب العالمین فرما دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ انہاں لوگاں نو اعلان کر دیو، انہاں لوگاں نو پیغام سنا دیو جڑے چاہندے نے ساڈا رب ساڈے تے راضی ہو جائے، جڑے چاہندے نے اللہ تعالیٰ دی محبت نصیب ہو جائے۔ ان کنتم تحبون اللہ، انہاں لوگاں نو اعلان کرو را جڑے چاہندے نے اسی اپنے مالک دے محبوب بندے بن جائیے، اللہ تعالیٰ ساڈے نال محبت کرن لگ جان۔ انہاں نو ایک فارمولہ دسو، انہاں دے سامنے عمل بیان کر دیو، اللہ دی محبت دا ذریعہ بیان کرو۔ اللہ فرماتے نے فتبعونی، دنیا کائنات دے لوگو اگر تسی چاہتے ہو اللہ تہاڈے نال پیار کرے، فتبعونی، پھر تسی میرے نبی دی اتباع کریا کرو، اللہ دے رسول دی پیروی کریا کرو۔ تسی جننے بندے آ کے مسجد آزاد دے اندر بیٹھے جے، علماء تشریف فرمانے، طلباء تشریف فرمانے، اہل علم بندے بیٹھے ہو، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بعض مقامات دے لفظ اطاعت بولے آئے، اتھے اللہ تعالیٰ نے لفظ اتباع بولے آئے۔ اطاعت دا معنی اللہ دے رسول دا کہنا مننا، اطاعت دا معنی نبی پاک علیہ السلام دا حکم مننا، اللہ اکبر۔ تے اتباع دا معنی میرے نبی دی پیروی کرنا، اتباع دا معنی اللہ دے رسول دا طریقہ اختیار کرنا۔ اللہ فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں اسا اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنائیے، تسی اپنی زندگی انج گزارو جویں آمنہ دے لال نے گزاری۔ ایتھے اللہ فرماتے ہیں فتبعونی، اگر میرا پیار چاہندے جے، اللہ دی محبت چاہندے جے، پھر میرے نبی دی اتباع کریا کرو، نماز انج پڑھو جویں میرے پیغمبر نے پڑھی ہے، حج انج کرو جویں اللہ دے نبی نے کیتا ہے، عمرہ انج ادا کرو جویں میرے پاک پیغمبر نے کیتا ہے۔ حضرات رمضان المبارک دے اندر قیام و سیام دا تمام و سمدات نل کرو جویں میرے پیغمبر نے کیتا ہے۔ اے کائنات دے ربا اگر اسی کرن لگ جائیے، تیرے پیغمبر دی اتباع کریے، نبی پاک دی سیرت دے مطابق آپ دے طریقے دے مطابق زندگی گزاریے، پھر کی ملے گا؟ اللہ فرماتے ہیں یحببکم اللہ، پھر میں اللہ تہاڈے نال پیار کراں گا، اللہ تہاڈے نال محبت کرن لگ جان گے، اللہ تانوں اپنا محبوب بندہ بنا لین گے، اللہ تہاڈے تے راضی ہو جان گے۔ تے پھر پتہ ہے تانوں ایمان والیو کی مقام لبے گا، اللہ تعالیٰ پہلا انعام تانوں کی دین گے۔ اللہ فرماندے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ فرماندے نے اگر تسی میرے نبی دی اتباع کرو میں تہاڈے نال پیار بھی کراں گا اور میں تہاڈے سابقہ سارے گناہ بھی معاف کر چھڈاں گا، تہاڈیاں غلطیاں تے تہاڈے عیباں تے رحمت دے قلم پھیر چھڈاں گا۔ اللہ کولوں دعا منگیا کر مولا کریم گناہ معاف کر دے وے، معافیاں دے قلم اج پھیر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا، چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں، آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا، تیریاں یتاماں اگے میریاں خطاواں کی، تیریاں یتاماں اگے میریاں خطاواں کی، تنا دے مقابلے نی سیر اللہ سونیا،
گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا گن گن دسا اللہ جی گن گن دسا مولا گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میرے تو ہنیر اللہ سونیا دھنا دے مقابلے نی شیر اللہ سونیا اللہ فرما دے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں کڑے گناہ معاف کر چھڑاں گا اللہ غفور الرحیم اللہ تعالیٰ ہے ہی بخشن والا اللہ ہے ہی رحم کرنے والا اور لوگوں توجہ کرنا غور کرنا پتہ لگا اگر اللہ تعالیٰ دی محبت جاندے ہو پھر میرے نبی دی اتباع کریا کرو اللہ اکبر اللہ تنہر پیار بھی کرے گا اللہ تنہر ویکھ کے مسکران لگ جائے گا آؤ ہن توجہ کرنا ذرا محبت و پیار دے نال بہاڑی دے رہن والے ہو محبت دیاں گلاں سن لو حمال ایسے کہ اللہ مسکرائے سب تو پہلا خوش نصیب بندہ جنہوں میرا مولا ویکھ کے مسکراندا ہے سب تو پہلا خوش نصیب تسی مبارک باد دے مستحق ہو اللہ اکبر سب تو پہلا خوش نصیب بندہ ہووے جڑا اللہ دی توحید تے ایمان رکھن والا ہے اللہ نو وحدہ لا شریک مندا ہے میرے اللہ نال کسے نو شریک نہیں ٹھہراندا اے اہل حدیثو اے مبارک باپ دے مستحق ہو اے اہل توحید لوگو مبارک باپ دے مستحق ہو قسم رب ذوالجلال دی اللہ اکبر اج دنیا دے تانے مینے سن کے اللہ تعالیٰ دی توحید تو اللہ اکبر پیچھے نہیں جی ہٹ دے اج دنیا دی گلاں برداشت کر دے جے پر میرے مولا دی توحید تے ایمان رکھ دے جے اللہ دی قسم خوش نصیب بندے جے یاد رکھو مسلمانوں ایویں ٹینشن نہ لیا کرو پریشان نہ ہو جایا کرو لوکاں دی گلاں تو اکتا نہ جایا کرو لوگ گلاں بنا دے نے تانے مار دے نے کوئی گل نہیں پریشان نہیں ہونا اللہ فرما دے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون اللہ رب العالمین فرماندے نے بے شک او لوگ انہاں کیا ساڈا رب اللہ ہے پھر انہاں استقامت اختیار کی تھی بڑے بڑے لوگاں نے تانے مارے بڑیاں بڑیاں لوگاں نے گلاں کیتیاں بڑے بڑے لوگاں نے اللہ اکبر انہوں نے اذیت دی تھی مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی گھبرایا نہ کر پریشان نہ ہویا کر استقامت اختیار کریا کر استقامت اختیار کریا کر اوے جڑے بندے استقامت اختیار کردے نے میرے مولا دی توحید تے کائنات دا رب اللہ اکبر اللہ دی رحمت دے فرشتے انہاں کول آ جاندے نے تے کہندے نے گھبرانا نہیں ہے پریشان نہیں ہونا اللہ دا تواڈے نال وعدہ ہے اللہ تانوں جنت دا مہمان بنائے گا اللہ تعالیٰ تواڈے تے مہربان ہو جائے گا اللہ اکبر ویاڑی والےو توحید پرست بندے خوش نصیب بندے نے اللہ اکبر جان دے ہو اسی تے نکی نکی گل تے گھبرا جانے ہاں نکیاں نکیاں گلاں تے پریشان ہو جانے ہاں اللہ کو جنت لین واسطے اللہ دی توحید واسطے بڑیاں بڑیاں لوکاں ماراں کھادیاں نے بڑیاں بڑیاں دمیشاں برداشت کیتیاں نے اور میرے نبی دے یاراں بچے شہید کرائے اللہ دی توحید دی خاطر میرے نبی دے یاراں علاقے قربان کیتے اللہ دی توحید دی خاطر میرے پیغمبر دے صحابہ اپنے جسم نو چھنی کروایا اللہ دی توحید دی خاطر نیدے برداشت کیتے اللہ دی توحید دی خاطر تلواراں برداشت کیتیاں اللہ دی توحید دی خاطر کیتے سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے کر دیتے گئے اللہ دی توحید دی خاطر کیتے سیدہ زنیرہ دیا کھڑ دیتیاں گئیاں اللہ دی توحید دی وجہ کر کے کیتے میرے پیغمبر دے گلے چ صافے پا کے مکے والے پریشان کیتا نہ گھبرایا کر نہ پریشان ہویا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں معراج دی رات جدوں آسمان تے گیا وا میرے پیغمبر جنت دا سیر کیتا تے جنت دے اندر میرے نبی نے ایک محل ویکھیا بڑا خوبصورت محل ہے او دے چوں خوشبوواں دے حلے آ رہے نے اللہ اکبر خوشبوواں دے حلے میرے پیغمبر نے پوچھیا جبرائیل اے کیڑے خوش نصیب بندے دا محل ہے وہاڑی والےو اے محل کسے نبی دا نہیں ہے اے محل میرے پیغمبر دے صحابی دا نہیں ہے حضرت جبرائیل نے دسیا سونیا اے فرعون دی بیٹی دی خادمہ ماشتہ یا مشابتہ دا محل ہے اللہ اکبر او دے بچیاں دا محل ہے اس بی بی دا محل ہے
پتا ہے ویاڑی والےو اے شان انہوں کیویں لبیا ہے اے مقام انہوں کیویں لبیا ہے اسی تے نکیاں نکیاں گلاں تے ٹھیری ٹا کے بہ جانے آ پر جان دیو اللہ نو راضی کرن واسطے بڑے بڑے دنیا تے بندے انج دے آئے نے اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ فلما یاتیکم مثل الذین خلو من قبلکم اوے لوگو دنیا تے ایسے ایسے بندے بھی آئے نے اللہ دی توحید دی وجہ کر کے انہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے نے انہاں دے بدن اندر لوہے دیاں میتھاں روپ دتیاں گئیاں نے کئی انج دے دنیا تے آئے نے انہاں نو بلدے تیل دے اندر جلا دیتا گیا ہے مگر انہاں اللہ دی توحید دا دامن نہیں چھڑیا نہ گھبرایا کرنا پریشان ہویا کر حضور فرماندے نے فرعون دی بیٹی دی خادمہ ہے جدوں فرعون نو پتہ لگ گیا اے بی بی توحید پرستے یار مینوں ایمان نال دسنا جس بی بی دے سر دا سائیں اون دے سر تے موجود نہ ہوے چھوٹے چھوٹے بچے نے جڑے یتیم نے انہاں دی کفالت اس بی بی دے ذمہ وے لوکاں دے گھر دے اندر نوکریاں کر کے اپنے بچے پال دی پئیے اللہ اکبر تے توحید پرست بن گئی فرعون نو پتہ لگ گیا کہندا بی بی جاننی ہے میرے گھروں کھا کے میرا دتا پا کے میرا دتا پہن کے تے پھر بھی تو مینوں اپنا الہ نہیں مندی نبی موسیٰ دے الہ نو اپنا الہ مننی ہے بعد آ جا مگر نہ تینوں بھی مار چھڑاں گا تیرے بچیاں نو بھی مار چھڑاں گا اللہ اکبر بیاڑی والےو انہیں دھمکیاں دتیاں نے پر میں قربان جاواں ثم استقاموا ہے استقامت اختیار کرنے والے نے اس بی بی نے اللہ اکبر فرعون نو آکھیا فرعون گل پکی تے سچی ہے تیرا الہ بھی اللہ ہے تے میرا الہ بھی اللہ ہے تیرا مشکل کشا بھی اللہ ہے تے میرا مشکل کشا بھی اللہ ہے فرعون غصے اندر آ گیا انہیں جناب بلدے جناب تیل جناب رکھ کے کڑائے دے اندر تے تھلے آگ جلوہ دیتی ہے اس بی بی دا بچہ پکڑے آئے او دے مار کے حلق اندر خنجر کیڑا خون دا پوارا نکلے آئے اس ماں دے منہ تے مارے آئے او یار مینوں دس بیاڑی والیا اس ماں دی کیفیت کیسی ہوئے گی جدا بچہ ذبح کر کے تے دا خون ماں دے چہرے تے سٹ دیتا جائے اس بی بی دی کیسی کیفیت ہوئے گی آپ آتا 500 روپے دی خاطر امام دے سودے کر لینے آ اسی تے چند ٹکیاں تے امام دا جناب سودا کر کے چلے جانے آ اے بی بی او دے بچے نو ذبح کر کے سٹ دیتا گیا تیل اندر تے بچہ تڑپ تڑپ کے مر گیا ماں دی اکھاں سامنے ایک بھی جلا دیتا ہے دوجا بھی جلا دیتا ہے ایک بچہ ماں دا چھوٹا جا دودھ پین والا شیر خار بچہ ہے انہوں پھڑے آئے سٹن لگے نے تے ماں دی چیخاں نکل گئیاں نے ماں رون لگ پئیے پھر انہاں دا رک جاؤ ہن بدلن لگی جے صبر دے دامن ٹوٹن لگے جے اللہ فرماندے نے جڑے استقامت اختیار کردے نے پھر اللہ دے فرشتے انہاں تے نازل ہوندے نے جڑے اللہ دی وحدانیت تے ڈٹ جاندے نے پھر اللہ تعالیٰ انہاں تے رحمت فرمایا کردے نے مولا کریم نے پھر کرم کیتا او بچہ جڑا شیر خار بچہ ہے بولن دی طاقت نہیں رکھدا او بچہ بول پیا کہن لگا نہیں ماں ہن نہ گھبرا جائیں نہ پریشان ہوویں ادھر موت آئے گی او دے جنت لب جائے گی گھبرانا نہیں پریشان نہیں ہونا اللہ اکبر آقا فرماندے نے او دی استقامت دی وجہ کر کے اللہ نے جنت اندر انہوں خوبصورت محل تیار کر کے دیتا ہے اللہ اکبر خوشبو والا محل لہذا توحید پرس بن جو آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت اندر لوگ گروہ در گروہ لے آندے جان گے ایک بہت بڑا لشکر ایک جگہ تے رک جائے گا ٹھہر جائے گا آواز آئے گی تسی اگے کیوں نہیں پہ آندے جو مومنین دا گروہ ہوئے گا توحید پرستان دا گروہ ہوئے گا وہ کہیں گے اسی اگے نہیں آنا جنی دیر تک ساڑھے اللہ دا سانو حکم نہ آ جائے ساڑھے مولا دا آڈر نہ آ جائے تے بندے کہیں جب بندے جدو ایک گل کہیں گے آواز آئے گی اپنے مولا نو ویکھیا جے اپنے مالک دا دیدار کیتا جے زیارت کیتی جے یہ کہیں گے نہیں جی جے کوئی زیارت نہیں کیتی اسی اپنے اللہ دی اس واسطے قربانیاں دیتیاں نے آج اللہ دے امید ہے آج مولا کریم سانو اپنا دیدار کرا دین گے آج اللہ دی زیارت لب جائے گی آواز آئے گی اگر کائنات دا رب سارے پردے اتار کے تواڈے سامنے آ جائے تے کی خیال ہے اپنے اللہ نو پہچان لو گے اللہ تم سیان لو گے اے توحید پرست کہن گے جی بالکل پہچان لواں گے ضرور پہچان لواں گے اللہ اکبر حضرات محترم آواز آئے گی عجیب بندے ہو ادھروں کہندے ہو سی اللہ نو ویکھے ہی کوئی نہیں اللہ نو ویکھے ہی کوئی نہیں ادھروں کہندے ہو سی پہچان لواں گے کیویں
تانوں پتہ لگے گا ویکھیا تے تسی ہے ہی کوئی نہیں تے توحید پرست بندیاں دا اوتھے بھی جواب توحید والا کہن گے جی اسی ضرور پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں اللہ دی مثل ہی کوئی نہیں تے اسی کیوں نہ پہچانا گے نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں توحید پرست بندے اے جملہ بولن گے تے اللہ تعالیٰ انہوں ویکھ کے مسکران لگ جان گے اللہ اکبر توحید پرست بندیاں نو انہاں نو ویکھ کے اللہ مسکران گے جنہاں لوگاں دا دنیا تے اعلان سی کہ ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا غیر اگے میرے سونے مولا ساتھوں سر نو جھکایا نہیں جاندا ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر وچ کمی کوئی نہ آوے مور بلبل اے چڑیاں چکورا قصہ سب دا سنایا نہیں جاندا شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناویں تو کلا ہوندی ہر تھان تے اللہ ہی اللہ تیرا ذکر بھلایا نہیں جاندا سیب کنوں اے گچھے انگوراں ون سبنیاں تے لمیاں کھجوراں پھلاں دا رس پی پی کے اللہ گیت غیران دا گایا نہیں جاندا ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا پہلا خوش نصیب بندہ توحید والا جنہوں میرا اللہ ویکھ کے مسکرائے گا تے ویاڑی والیو جنہوں اللہ ویکھ کے مسکرا دین گے گناہ معاف ہو جان گے جہنم دی آگ دے تے حرام ہو جائے گی اللہ دی جنت دا داخلہ بغیر حساب تو لب جائے گا دوسرا خوش نصیب بندہ اللہ اکبر آقا فرماندے نے ادھی رات دا ویلا ہے تہجد دی نماز دا وقت ہے اللہ اکبر میاں بیوی آرام کر دے پہنے اگر میریاں ماما پیڑا گل سن رہیاں جے تسی بھی توجہ فرما لو میاں بیوی آرام کر رہے نے چور دی آنکھ کھل جاندی ہے تو اپنی بیوی نو اٹھان لگ جاندا ہے اٹھ کرما والی ہے اللہ نو منان دا ویلا ہو گیا ہے اللہ دی بارگاہ دے اندر سر جھکام دا وقت ہو گیا ہے اٹھ دی نہیں وہ دے چہرے تے پانی دے چھٹے مار دا ہے اسی طرح بیوی اٹھ جاندی ہے اپنے خامد نو اٹھان دی ہے اٹھ کرما والیا آ تہجد دے واسطے دو چار نفل پڑھ لئیے اللہ نو منا لئیے اللہ پہلے آسمان تے آ کے آوازہ مار رہنے ہے کوئی میرے کل منگن آڑا میرے کل سوال کرے نا میں اپنے بندے نو عطا کرا اوے بہاڑی والے ہو اسی بد نصیب ہاں ساڑی قسمت دے اندر لمحات نہیں ہوندے اللہ دیو بندے ہو پڑھیا کرو تہجد دے نفل پڑھیا کرو اللہ دی عبادت کریا کرو گل سنو بہاڑی والے ہو میرا مولا اتنا غفور و رحیم ہے میرا اللہ اتنا کریم ہے اللہ دے علم اندر ہے سارا دن وہاڑی اندر شرابہ پیتیاں گئیاں نے سارا دن وہاڑی دے اندر بدکاریاں کیتیاں گئیاں نے وہاڑی اندر سارا دن بدماشیاں کیتیاں گئیاں نے لوکاں دے حق مارے گئے نے قتل کیتے گئے نے اے 2-4 دن پہلے تیرے وہاڑی دے اندر ویکھیا نہیں جے ایک باپ اپنی بیوی چھریاں مار مار کے قتل کر دیتی ہے ایک شوہر نے اپنی بیوی قتل کر دیتی ہے اپنی بیٹی قتل کر دیتی ہے اللہ اکبر جان دے ہو بیاڑی والے ہو اللہ دے علم اندر جے پر میرا مالک اتنا غفور رحیم ہے سال اندر ایک رات بھی انجدی نہیں ہے کہ کائنات دے رب نے اللہ رب العالمین پہلے آسمان تے آ کے آوازہ نہ مار دے ہون ہے کوئی میرے کول روزی منگن والا ہے کوئی میرے کول معافی منگن والا ہے کوئی میرے کول عزت منگن والا پر اسی منگ دے کوئی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میاں بیوی جدوں اپنا آرام چھڈ کے مصلے تے آ کے تہجد پڑھن واسطے کھڑو جاندے نے تے اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جاندے نے آؤ تے صحیح تسی اللہ دے در تے
منگو تے صحیح کائنات دے رب کولوں، اور رب سونا کرم بے مثال کر دے، معافی منگو تا معاف لجپال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، انہوں کیرا فقیری نہیں پا سکدی، کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی، جنوں میرا اللہ خوشحال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، جی کوئی منگے تا سیو مالا مال کر دے، دن چڑھ دے جی میں تارے لک جاندے نے، دن چڑھ دے جی میں تارے لک جاندے نے، او دی زندگی چون دکھ ایویں مک جاندے نے، جنوں میرا اللہ خوشحال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ اللہ تعالیٰ اللہ اکبر جنہ بندیاں نو ویکھ کے مسکراندے نے۔ ایک گل اور سنو، گل مکائیے، نبی پاک علیہ السلام فرماندے نے تیسرا خوش نصیب بندہ ہوئے جنہوں میرا اللہ ویکھ کے مسکران لگ جاندا ہے، وہ بندہ جے احسار کرنے والا، جذبہ احسار رکھن والا بندہ، یعنی اپنی ضرورت دے باوجود دوسریاں دے کام آن والا بندہ، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، جڑے اپنیاں ضرورتاں دے باوجود دوسریاں دے کام آندے نے، ضرورت مینوں بھی ہے مگر آندا ہے کوئی گل نہیں میرا بھائی لے لے، میں او دے تے خرچ کر چھڈا، میں اونوں چیز دے چھڈا۔ اللہ اکبر، احسار پیدا کر لو، جذبہ احسار پیدا کرو، اللہ تنوں ویکھ کے مسکران لگ جان گے۔ ویکھو نا یار، عید دے دیہاڑے قریب آندے پے نے، اللہ اکبر، مدارس دے اندر ویکھو، مساجد دے اندر ویکھو، اللہ اکبر، اپنے محلیاں دے اندر ویکھو، کئی ایسے مصارف نے جتھے تواڈے مال دی ضرورت ہے، وہ اللہ دیو بندیو جتھے اپنے واسطے چیزاں خریدنیاں نے اوتھے دینی درسگاہ دے بچیاں واسطے بھی خرید لو، جتھے اپنے واسطے کپڑے لینے نے محلے دے یتیماں واسطے بھی لے لو، جتھے اپنیاں بیویاں نو لے کے دینے نے محلے دی بیوہ عورت نو بھی لے کے دیو۔ جذبہ احسار پیدا کرو۔ اللہ اکبر، جان دے ہو جڑا احسار کردا ہے اللہ انہوں نظر رحمت نال ویکھ دے جے، اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے نے۔ میں قربان جاواں نبی پاک دے صحابہ اتنا احسار کریا کر دے۔ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ فرماندے نے، اسی کھانا کھاندے سی بیٹھ کے، 4-5 صحابہ بیٹھ کے ایک برتن تے کھانا کھاندے۔ اللہ اکبر، اتنا احسار سی صحابہ اندر۔ حضرت علی فرماندے ایک مرتبہ ایک جناب برتن ساڈے سامنے رکھیا گیا کھانا کھان واسطے، او دے چ گوشت دا ایک ٹکڑا ہے، ایک بوٹی ہے گوشت دی، تے کنے صحابہ رل کے کھا رہے نے۔ میرے سامنے آندی تے میں اگلے دے سامنے کر دیندا، میں نہیں کھاندا میرا بھائی کھا لے، وہ اگلے دے سامنے کر دیندا، میں نہیں کھاندا میرا دوسرا بھائی کھا لے، حتیٰ کہ سارے صحابہ سیر ہو کے کھا کے اٹھ پینے تے او گوشت دا ٹکڑا برتن چجے باقی پیا ہویا ہے۔ اسی تے آنے جو لبے سانو لب جائے او دی خیر ہے، او نہیں لبنا چاہیے، سانو لبنا چاہیے، او دی دکان نہ چلے میری دکان چلے۔ او یاد رکھو نبی پاک علیہ السلام نے فرمایا اتنی دیر تک تسی کامل ایمان والے نہیں ہو سکتے جتنی دیر تک اپنے بھائی واسطے بھی وہ پسند نہ کرو جڑا اپنے واسطے پسند کر دے جے، کدی اپنے واسطے نقصان پسند کیتا ہی نہیں کیتا، پھر او دے واسطے قادلی کرنا ہے۔ وہ احسار کریا کر، اللہ راضی ہو جائے گا، اللہ کرم کما چھڑے گا۔ حضرت علی فرماندے نے سارے اٹھ پے تے گوشت دا ٹکڑا باقی۔ میں کہا یار ہن ایک ٹکڑا تے برتن وچ باقی پیا ہے، برتن صاف نہیں جے کرنا، یار توں کھا لے۔ وہ آندا جے تسی نہیں کھانا تے میں قادلی کھانا ہے، او کھا لے۔ وہ آندا میں نہیں کھانا۔ حضرت علی نے چکیا گوشت دا ٹکڑا تے جن بندے نے انہیں حصے تقسیم کر دیتا ہے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، ضرورت تے ساریاں نو ہوئے گی، دل تے ساریاں دا کردہ ہوئے گا، پر وہ جذبہ احسار رکھن والے سن۔ نبی پاک علیہ السلام دے کول مسجد نبی چ ایک مہمان آ گیا تے
میرے نبی اپنے گھروں پتہ کرایا اس مہمان نو کھانا کھلایا جائے اللہ دی مرضی ہے اللہ چاہے کرون جائے کافر نو دولت نال مالا مال کر چھڑے اللہ چاہے میرے نبی دے کروں کھان نو کوئی شے نہ لبے وما تشاؤون الا ان یشاء اللہ اللہ جو چاہے کرن تے قادر ہے اللہ اکبر کوئی شے نہ ملی حضور فرماندے نے میرے صحابہ کون ہے تواڈے وچوں بندہ جڑا خوش نصیب اس مہمان نو لے جائے اینو کھانا کھلا چھڈے اللہ راضی ہو جائے گا اللہ اکبر ایک انصاری صاحب بھی کھڑا ہو گیا آقا جی میں لے کے جانا مہمان نو نال لے گیا حدیث بڑی مرتبہ تسی سنی ہوئی ہے واقعہ تانوں یاد ہے لے گیا گھر دے اندر تے بیوی نو کہن لگا کرما والیے لیا کھانا دسترخوان تے چن دے مہمان نو کھانا کھلانا ہے بڑی دوروں آیا ہے اللہ دا مہمان ہے اللہ دے نبی دا مہمان ہے بیوی کہن لگی کرما والیا اج اللہ دی مرضی ہے ساڈے گھر بھی کھانا صحیح طرح موجود کوئی نہیں کہن لگا میں تے بڑے چاواں نال لے کے آیا بڑی محبت نال لے کے آیا ایویں کیویں نو خالی موڑ دیا تے بیوی بھی کوئی کرما والی سی او میری ماں بہن میری بات تے توجہ کرنا مہمان آ جائے دل تنگ نہ کریا کر پریشان نہ ہوئی کر اللہ راضی ہوندا ہے مہمان دی خدمت کرن لگیا بی بی کہن لگی کوئی گل نہیں میرے سر دے تاج اے مہمان اللہ دا مہمان ہے اللہ دے نبی دا مہمان ہے اللہ دے نبی دا مہمان میرے گھروں بھوکا نہیں جائے گا میں تھوڑا جا کھانا سنبھالیا سی میں سوچیا سی میں تے میرا خاوند بھوکے سو جاواں گے تے میں جناب بچے کھانا کھا لین گے اج میں اللہ دی رضا دی خاطر اپنے بچیاں نو تھکیاں دے کے لوریاں دے کے بھوکیاں سلا دینیاں تے مہمان نو کھانا کھلا دینیاں اتنا احسار کیتا ایڈا جذبہ احسار رکھن والے تے جان دے ہو بچے بھوکے سوا دیتے نے مہمان دے سامنے کھانا رکھ دیتا ہے تے مہمان بھی بہ گیا ایدا خامد بھی بہ گیا اللہ اکبر ریت عربہ دی میرے پیغمبر دے صحابہ دا طریقہ مہمان دے نال کھانا رل کے کھاندے سن تے بیوی کہن لگی میرے سر دے تاج گل سنو نا اگر تسی بھی نال بہ کے کھانا کھاؤ گے کھانا تھوڑا ہے مہمان بھوکا رہ جائے گا انہاں مشورہ کیتا دیوا بند کر دیتا مہمان اندھیرے جناب مہمان راج کے کھانا کھا گیا تے وہ بندہ اندھیرے چیویں منہ لاندا رہیا ایڈا جذبہ احسار فجر دی نماز دا ویلا ہویا ہے تے لے کے آ گئے نے مسجد دے اندر میرے پیغمبر مسجد نبی دے سینے چ کھڑے نے تے اس بندے نو ویکھ کے انصاری صحابی نو ویکھ کے میرے نبی مسکران لگ جاندے نے تے صحابی میرے نبی دے کول آ گیا اللہ دے نبی جی مہمان دی چنگی طرح خدمت کوئی نہیں ہوئی مینوں لگدا ہے اللہ تعالی تانوں دس دیتا ہے بھئی دے ذریعے محبوبہ معاف کریا جے اوے بیاڑی والیو ایک دن اسی کسے نوں کھانا کھلا لئیے نا تے 6 مہینے او دے تے احسان جتلاندے رہنے آ ساڈا تھا کہ ساڈے اگے بولنا ہے تے نبی پاک کا صحابی کہندا اللہ دے نبی معاف کریا جے لگدا ہے مہمان دی خدمت چنگی نہیں ہوئی حضور فرماندے نے کنج دی گل پیا کرنا ہے اوے رات تو تے تیری بیوی نے جڑا جذبہ احسار وکھایا ہے میں زمین تے کلا نہیں پیا مسکراندا آسمان تے اللہ بھی مسکرائی جاندے سن اللہ بھی تنوں ویکھ کے مسکرا رہے سن وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وہ جیڑا اللہ واسطے احسار کردا ہے اللہ نو ویکھ کے مسکراندا ہے آخری بات نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اس بندے نو ویکھ کے مسکراندا ہے جیڑا اللہ واسطے اپنے ہتھاں نو کھول دیندا ہے یعنی اللہ دے رستے اندر صدقہ کرن والا اللہ دے رستے اندر خیرات کرن والا اللہ دے رستے چ مال دین والا بندہ اوے اللہ دے رستے چ خرچ کریا کر اللہ اپنے فرشتیاں نو کہندے نے ویکھو میرا بندہ بڑی محنت نال نے مال کمایا ہے بڑی مشقت نال کمایا ہے اینو مال بڑا پیارا ہے اور میرا بندہ میرے رستے چ تقسیم کرن لگیا ویکھدا ہی نہیں سوچدا ہی نہیں میرے نال سودا کر لیا اینے دتی جا رہا مال لٹائی جا رہا ہے جدوں بندہ اللہ واسطے اپنا مال خرچ کردا ہے نا تے اللہ ویکھ کے مسکران لگ جاندے اور یاد رکھو اے مال اللہ تعالیٰ دی امانت ہے قیامت والے دن محبوب فرماندے نے 5 سوال کیتے جانے نے انہاں چ 2 سوال اے نے مال کمایا کتھوں تے مال لایا کتھے خرچ کتھے کیتا ہے یہ بھی سوال کیتا جانا یہ خرچ کیتا ہے نا چنگے کماں تے اوتھے بڑا سوکھا جواب ہوئے خرچ کیتا ہویا نا اللہ دے گھراں تے خرچ کیتا ہویا نا دینی مدارس تے غریباں مسکیناں محتاجاں تے اللہ تیرے تے راضی ہو جائے گا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
12,000 دینار میری ماں نو ملدے سن او میری ماں بھین 12,000 دینار سالانہ خرچہ ملیا کردا سی صحابیات بیان کردیاں نے صبح ملدا سی شام دا سورج غروب ہون تو پہلا پہلا ماں جی سارا مال صدقہ کر دیا کردیاں سن تے لوگ کہندے سن بیبیاں کہندیاں سن ماں جی سارا مال ونڈ دیتا جے تے تسی سال بھر کتھوں گزارا کرنا ہے اللہ اکبر ماں جی کہندیاں سن میں جڑے رب دے راہ وچ خرچ کیتا ہے رب مینوں دورا کر کے لٹا چھڈے گا اللہ میرے تے کرم کر دے گا صحابہ نو شان ایویں تے نہیں نہ لبھی انہاں قربانیاں دتیاں نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا بولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے سونے دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار دین تو بار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفران دے وچ جس موڈیاں تے چایا ہے سفران دے وچ جن موڈیاں تے چایا ہے سب مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے جڑا اللہ دے رستے اللہ واسطے اپنا مال خرچ کردا ہے نا اللہ انہوں بھی ویکھ کے مسکرا لگ پیندے نے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربی اجعل لی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا الہ العالمین جتنے مسلمان پریشان حال نے سارے اندیاں پریشانیاں دور فرما یا الہ العالمین جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا یا اللہ جتنے مسلمان بیمار نے اسپتال اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں نے مرد نے اللہ اپنی رحمت نال سارے نو شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ جتنے دینی ادارے نے انہاں دیاں غیبی مدداں فرما اللہ جڑے ادارے دی میں بنیاد رکھنا چاہنا اللہ اپنی رحمت دے نال انہوں بھی اسلام دا گہوارہ بنا دے یا اللہ غیبی مدد فرما دے اپنے غیبی خزانے چ مدد فرما دے اللہ لوگاں دے دلاں اندر دینی اداریاں دی محبتاں پیدا فرما دے میرے شیخ عبداللہ طیب صاحب اللہ صحت علی لمبی زندگی عطا فرما ہے جتنے میرے احباب آئے بیٹھے نے قرآن و سنت دیاں باتاں سنتے رہے نے اللہ انہاں دا آنا قبول فرما رمضان ساڑھے واسطے ذریعہ نجات بنا دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرا یا اللہ جنہاں پائیاں تعاون کیتا ہے دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما جڑے نہیں کر سکے اللہ انہوں بھی دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما یا اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا اسی لاکھ وار تیری رضا تے راضیاں والا تو ہی ساڑے تے راضی ہو جا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم